ایرانی صدر مسعود پزشکیان اک روزہ دورے اتے اج پاکستان آ پڑن گے۔ اسلام آباد نوں سجا دتا گیا، خیر مقدمی بینرز آویزاں۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا اے، ایرانی صدر وزیر اعظم شہباز شریف تے صدر مملکت نال ملاقات کرن گے۔ دو طرفہ تعلقات، تجارت، بارڈر سیکیورٹی دے فروغ اتے گل بات ہووے گی۔ اعلیٰ سطح دا ایرانی وفد وی ہمراہ ہووے گا۔ ایران معاہدے اتے قائم نہیں رہیا تے اوہی کراں گا جو مینوں کرنا اے۔ جدوں تک ایران ساڈا احترام کردا رہے گا، سانوں کوئی مسئلہ نہیں ہووے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات۔ آکھیا، آبنائے ہرمز مکمل طور تے کھل گئی، پٹرولیم مصنوعات دی قیمتاں تھلے آ رہیاں نیں۔ ایران جوہری شفافیت یقینی بناؤن لئی راضی ہووے گا۔ سوئٹزرلینڈ وچ ایران امریکہ ڈیل دا پہلا نتیجہ آ گیا۔ امریکہ نے ایرانی تیل دی فروخت اتے عائد پابندیاں چک لئیاں۔ ایران نوں تیل پیداوار تے فروخت لئی 60 دن دا عارضی جنرل لائسنس جاری۔ تیل دی خرید و فروخت دی اجازت 21 اگست 2026 تک مؤثر رہے گی۔ فرانس دی ایران اتے عائد پابندیاں ختم کرن دی مخالفت۔ ایرانی وفد آبنائے ہرمز اتے مشاورت کرن لئی عمان اپڑ گیا۔ عمان تے ایرانی رہنماواں وچ آبنائے ہرمز توں متعلق تعمیری گل بات۔ ہرمز وچ جہازاں دی آمد و رفت تے رابطہ دا نظام قائم کرن اتے اتفاق۔ دوجے پاسے امریکی وزیر خارجہ مارکو روبیو دا یو اے ای، کویت تے بحرین جان دا اعلان۔ بحرین وچ جی سی سی اجلاس وچ شرکت کرن گے۔